ابراہیم خلیل اللہ علیہ السلام جدو فلسطین دے اندر بی بی حاجرہ تے بی بی سارہ نو لے کے آگے اور رب دے نبی ابراہیم خلیل اللہ علیہ السلام اپنی زندگی گزار رہے تھے، زندگی گزرتی جا رہی مگر حضرت بی بی سارہ بچو اولاد نہیں ہو رہی۔ اللہ دے نبی کے دن حضرت سارہ کو بیٹھے تھے، حضرت بی بی سارہ نے عرض کی تھی حضور ممکن ہے کہ اللہ نے میرے قسمت وچ اولاد نہ لکھی ہوئے تے تسی اولاد تو کیوں محروم رہو؟ انج کرو تسی شادی کر لو دوسری، اللہ تو ہاڈی نسل ٹورے گا، تو ہنو اللہ کریم اولاد عطا کرے۔ آپ نے فرمایا میں شادی کدے نال کراں؟ عرض کی تھی پھر میرا مشورہ ہے کہ تسی انج کرو حاجرہ نال شادی کر لو، خوبصورت بھی ہے، نوجوان بھی ہے، شہزادی بھی ہے، اکٹھے رہنے والے عرصہ گزر گیا ساڑھے نال، نیک بھی ہے۔ میں مشورہ دے مانگے تسی حاجرہ نہ شادی کر لو۔ حضرت ابراہیم نے بی بی حاجرہ نہ شادی فرما لئی۔ ہن اللہ دے نبی نے ایک دعا کی تھی، وہ دعا کیڑی ہے پڑھیے قرآن بھائی، اولاد واسطے اللہ دے بارگاہ وچ دعا کی تھی، او دعا ہے جدی اولاد نہ ہوئے۔ صوفیات بزرگ فرماتے نے 313 باری عشاء دی نماز تو بعد خامن تے بی بی کٹھے بیٹھ کے 313 مرتبہ اے دعا پڑھن روزانہ تے اے تصور رکھن کے گود وچ بیٹا پیا کھیل گئے تے روزانہ ابراہیم علیہ السلام دی دعا منگن تے اللہ کریم ضرور پتر عطا کر دے۔ وہ دعا کیڑی ہے سنیے قرآن۔ اللہ دے نبی ابراہیم خلیل اللہ علیہ السلام نے اللہ دی بارگاہ سے عرض کی تھی ربی حب لی من الصالحین، ربی حب لی من الصالحین، عرض کی تھی عالم من الصالحین جو پتر عطا فرما۔ اگو کی مدرسہ لسانیہ نوار القرآن دے اندر جمعہ ادا کرنے والے ہو، حضرت ابراہیم نے بھی دعا کی تھی، اے نہیں آکھا یا اللہ من صرف پتر عطا کر، عرض کی تھی ربی حب لی من الصالحین، نے کا پتر عطا فرماؤ۔ پتہ لگیا جدو بھی اللہ کو اولاد منگیا کرو، اللہ کو نیک تے صالح اولاد منگیا کرو، اولاد نا فرمان بھی ہوندی ہے، فرما بردار بھی ہوندی ہے، پر جدو بھی اولاد منگے اللہ کو نیک اولاد دیاں دعاواں کریا کرو۔ حضرت زکریا علیہ السلام نے بھی دعا کی تھی، عرض کی تھی ربی حب لی ذریة طیبہ انک سمیع الدعاء۔ ابراہیم علیہ السلام نے بھی دعا کی تھی، زکریا نے بھی پتر مانگیا۔ میاں محمد بخش نے ترجمہ جو فرمایا، آپ فرماتے نے سکھ پتران دی ڈاڈی ہوندی کہ آکھن لوگ سیانے بھی منگے کر کر عذر بہانے۔ ابراہیم نے دعا کی تھی یا اللہ من الصالحین جو پتر عطا فرما۔ ان پتر نیک مانگیا، اللہ نے فرمایا فبشرناہ بغلام حلیم۔ اچھا پھر انہوں نے ایک حلیم پتر دی بشارت دیتی تو خوشخبری دیتی۔ 90 سال عمر ہوگی حضرت ابراہیم علیہ السلام دی تے پتر دی بشارت مل گئی۔ حضرت بی بی حاجرہ علیہ السلام دے پتہ نہیں چو اللہ نے پھر پتر عطا کیتا، پتر ایڈا سونا جدے متھے وچ محمد دا نور پہ چمکدا ہے، اور جنہوں میرے نبی دا دادا ہوندہ شرف حاصل حضرت اسماعیل علیہ السلام۔ اللہ نے اسماعیل عطا کیتا فبشرناہ بغلام حلیم، حلیم پتر عطا کیتا۔ نوجوانوں آپ نے پتر دا نام رکھا اسماعیل۔ علماء نے فرمایا کہ اس نام دے دو حصے نے، اسماعیل، اسماء عربی دا لفظ ہے اور ایل عبرانی زبان دا لفظ ہے۔ اسماء دا معنی میری سن،
ایل عرب عبرانی زبان دے اندر اللہ دا نام ہے. پتر دے آمد تو پہلے دعا کر کے نا رب ہب لی من الصالحین. حضرت ابراہیم کہندے ہندے سن اسماعیل میری سن اللہ پتر آیا تے دا نا اسماعیل رکھیا تاکہ جدو پتر نو ویکھا منو دعا یاد آیا کرے. میں دے واسطے کی دعا ماں کردا رہا. پتر دا نام رکھیا اسماعیل. بعد نے لکھیا کہ اسماعیل دا معنی اطاعت کرنے والا فرما برداری کرنے والا. اللہ دے نبی ہونا ابراہیم خلیل اللہ علیہ السلام نے جدو بڑھے بارے جا کے پتر ملیا تے پتر تے اونج بڑے سونے ہوندے نے تے جدو بڑھی عمر بارے مل جاوے تے ہووے بھی ہو جڑا ہووے بھی نبی. پتر سونا ہن حضرت ابراہیم علیہ السلام نو پتر نال ہو گیا پیار. ہر ویلے جا کے حاجرہ دے حجرے چ بیٹھے رہنا تے حاجرہ دے کول بیٹھ کے پتر نو گودی چ بٹھا کے کھلانا تے ادھر حضرت بی بی سارا نے اڈیکنا. ایک دن خیال آیا کہ میں تے آپ ہی شادی کرائی تے او دے گھر اولاد ہو گئی تے حضرت ابراہیم دا سارا دھیان ہی اس بیوی ول چلا گیا. ایک دن آ کے تے بڑے ادب نال عرض کیتی حضور میرے بارے چ نہیں. عورت کو سوکن برداشت نہیں ہوندی پاویں نبی دے گھر وچ ہی ہو. اب کیتی میں تو نہیں برداشت کہ تسی ہر ویلے حاجرہ دے کول رہو. انج کرو اے ماں تے پتر میری نگاہاں تو دور کر دیو میں انہاں نوں نہیں دیکھ سکدی. ابراہیم علیہ السلام نے آکھیا پھر امتحان سبحان اللہ تے تسی سبحان اللہ گھر جا کے بولے ہو. لنگر دے دن شروع ہون والے نے بس ہیں. سبحان اللہ اونچا بولو سبحان اللہ. جنہیں ہاتھ نہیں نہ چکیا انہوں تو میں زندہ ہی نہیں نہ سمجھتا. زندہ بندہ ہاتھ چکے بولو سبحان اللہ. اور زور لگا کے بولو سبحان اللہ. گرامی قدر حضرات ابراہیم نو خیال آیا پھر امتحان. ساری زندگی امتحان نہ چی گزر گئی. اللہ نے فرمایا جو سارا کہہ دیئے نا اوہی کرو ساڑی رضا بھی اے دے بیچیے. جو سارا کہہ دیئے کرو. اللہ دے نبی ابراہیم خلیل اللہ نے حاجرہ نو نال لے آتے پتر نو گودی چٹھایا تے ٹر پہ اے نہیں پتا کدھر جانا. حکم میں بس ٹوری جاؤ اتھے حکم فرماما کہ رک جایا جو ٹرے فلسطین چو ملک شام چو. نوجوان ابراہیم خلیل اللہ علیہ السلام نے ستولے کھجورانا والے لئیاں پانی دمشقی زبر کے اپنے کندھے دے نال لٹکایا. ٹورے ٹورے اس جگہ تے آ گئے جتھے آج مکہ المکرمہ نوجوانوں پہاڑاں دی وادی دے اندر ہے جنگل بیابان کوئی شہر نہیں کوئی آبادی نہیں. جن ویلے ابراہیم علیہ السلام صفا تے مروہ دے قریب آئے اللہ کریم نے حکم فرمائے ابراہیم اپنی بیوی تے پتر نو ایتھے ہی چھوڑ جاؤ. اللہ نے رجا فرمایا انہوں دسنا بھی نہیں بولنا بھی نہیں. ابراہیم علیہ السلام نے اشارہ کیتا حاجرہ ایتھے بیٹھ جاؤ. نوجوانوں جنگل بیابان دے اندر بیوی نو بٹھایا. نوجوانوں پتر نو ماں دی گودی دے اندر رکھیا. ستو کول رکھے کھجوراں رکھیاں پانی دمشقی دا بیوی دے قریب رکھ گئی. اکھاں وچ اتھرو سجا کے آخری والی پتر دا چہرہ ویکھیا. ابراہیم پتر دا متھا جم کے ٹر دے جا رہی تے بیوی ایڈی فرما بردار ہے انہیں نہیں پوچھیا لجپالا کیوں چھڑ چلے ہو. جڑے ویلے ابراہیم ٹر پے بیوی نے بس آواز دے کے نہیں عرض کی تھی لجپالا مینوں پتا تہاڈا کوئی کم رب دے حکم باج نہیں ہوندا بس جاندی واری نہ دس جاؤ مینوں کدے آسرا چھڑ چلے ہو. اللہ دے نبی ابراہیم دی آنکھاں چ اتھرو نے روکیا آسمان ول ویکھیا تے اشارہ کیتا. بی بی حاجرہ نے ہاتھ جوڑ لے عرض کردیاں لجپالا پھر دکھی نہ ہویا جے کہ او دے سہارے چھڑ چلے ہو تے جڑے او دے سہارے دے ہوندے نے او ضائع نہیں ہون دیندا ضائع نہیں ہونے دیندہ. نوجوانوں جی آج دی بیوی ہوندی کہ کہندی آپ تے بیوی کل چلے ہو نہ پتر لے کے پیکے چلی ہو پر حاجرہ میں تیریاں فرما برداریاں تو صدقے جاؤں. بی بی حاجرہ ایسی اللہ آپ کی ذات توکل کرنے والی بی بی ہے ایسی شوہر دی فرما بردار ہے. نوجوان عرض کی دی لجپالا میرا اللہ ضائع نہیں کرے گا. ابراہیم روندیاں پتر چھڑ کے ملک شام میں آ گئے. ان بی بی جنگل چ بیٹھی ہے نوجوانوں ستو بھی کولنے کھجوراں بھی کولنے پانی دا ایک مشکیزہ ہے. بی بی حاجرہ نے انہوں ستو کھانے شروع کر لے. نوجوانوں ایک دن گزریا دو دن گزرے تین دن گزرے جدو
کھجوراں تے ستو تے پانی مک گئے بچے نے جڑے بلے زبان کڑ کے امی نو وکھائی ماں دا کلیجہ کھب گیا ماں نے پتر نو پتھر تے لٹایا تے ماں دیاں تھوڑا لگیاں اپنے اسماعیلی پانی ڈھونڈ کے لگیاں نوجوانوں دوڑ کے صفا پہاڑی تے چڑھ گئیاں کدے دائیں بیخدیاں کدے بائیں بیخدیاں نوجوانوں حضرت بی بی سارا نہ جڑے بلے دائیں بائیں بیکھے ادھروں پانی نظری نہ آیا بی بی دوڑ کے جڑے بلے نیویں جگہ تے آئیاں ایک باری پتر وال بیخ دیاں ایک باری پانی پیاں ڈھونڈ دیاں جدوں صفا دی اتر کے نیویں جگہ تے آئیاں انہاں پتر نظری نہ آیا وے حضرت بی بی حاجرہ دوڑ کے نیویں جگہ تے اچھی وال جا رہیاں کہ میں نو پتر دے نگاہ پہ جائیں اپنے پتر دی راکھی پیاں کر دیاں نے پانی بھی پیاں ڈھونڈ دیاں دوڑ کے بی بی صحابہ جڑے ویلے مروا تے آئیاں مروا پہاڑی تے کھلو کے ایک باری پتر وال ویکھ دیاں کوئی جنگل دا جانور آکھ میرے اسماعیل نو دکھ نہ ہو دے بے او ماں دوڑا پھیلاندی ہے نالے پانی ڈھونڈ دیا نالے پتر وال ویکھ دیا کدے صفا وال کدے مروا وال کدے صفا وال کدے مروا وال جاندیاں نے جدوں نیویں جگہ دیاں پتر نظری نہیں آوندا اوتھوں دوڑ کے گزر دیاں نے لوکو 7 چکر مارنے لگائے او ماما دیاں بے ادبیاں کرن والے او تانوں ماں دیاں محبتاں یاد کراواں اللہ نو اس ماں دی محبت ایڈی چنگی لگی فرمایا قیامت تک آنے والے حاجیوں انہاں پہاڑاں تے آ کے دوڑا لگا کے جائیو عرض کی دی اللہ کہ دوڑنا عبادت کی میں بن گیا فرمایا میں آنے والیاں نسلاں نو دسنا چاہنا صرف دعاواں عبادت نہیں ہوندیاں میرے یاراں دیاں دعواں بھی عبادت ہوندیاں میرے محبوبہ دیاں دعواں بھی عبادت ہوندیاں حضرت بی بی حاجرہ دوڑ رہی نوجوانوں جڑے ویلے 7 چکر پورے ہو گئے اسماعیل نے ماں نو دوڑ دیاں ویکھے نکے جے بچے نے زبان حال چ آکھیا اماں دوڑنی کیوں ہے فرما دیاں وے پترا ماں دی محبت کی دساں لوگ آج بھی اوتھے دوڑ دیاں پیتے پانی آ جاندے لوگ بار بار پانی پیندے ویکھے نے او ماں پہاڑاں تے کیویں گرمی چ دوڑ دی ہوے گی پہاڑاں تے دوڑن لگدیاں پتر نے ویکھیا عرض کیتی ماں کیوں دوڑنی ہے آکھن لگیاں وے پترا میں تیرے لیے پانی پئی ڈھونڈنی آکھیا ماں جے پانی دی لوڑ ہے آ جا میں تے اڈی رگڑ دے قیامت تک دے حاجیاں دا پانی دا انتظام ہو جاندا اڈی رگڑ دے ابراہیم علیہ السلام اپنی نسل نو چھوڑ کے گئے کتھے جدو چھوڑ کے گئے نا ایک دعا کر دے گئے سن پڑھا میں تو انہیں پچھلے جمعے وعدہ کیتا سی کہ میں اگلے جمعے تو انہیں حضرت ابراہیم علیہ السلام دا بحیثیت والد کردار کی یہ بھی نال عرض کرا باپ دی ایک ذمہ داری تے اے پوری کی تھی کہ اولاد منگی پتر منگیا پر منگیا نیک ایک ذمہ داری دسی کہ باپ دی یہ ذمہ داری ہے کہ جدو اولاد دی دعا کرے تے نیک اولاد مانگے دوسری ذمہ داری کی پوری کی تھی کہ اولاد تے بیوی انہوں رب دے دین تے رب دے حکم دے سامنے قربان کر دیتا پر اے بھی دسیا کہ میں بیوی تے بچے نو چھڑ کے تے چلے پر پانی دے کے چلے ستو دے کے چلے کھجوراں دے کے چلے خرچہ دے کے چلے اپنی ذمہ داری تے احساس بھی دسیا کہ میں نو ذمہ داری دا احساس ہے او جڑا شوہر اپنی بیوی نو خرچہ نہیں نہ دیندہ تے کہندہ پیکے کو لیا تے آپ بھی کھاتے میں نو بھی کھلا او دے واسطے ابراہیم دی سیرت اس ہوا ہے نا کہ بیوی نو خرچہ بھی دے کے جا رہے ہیں کھجوراں ستو پانی دے کے جا رہے ہیں حالانکہ حکم تے خدا دا سی انج بھی چھوڑ کے جا سکتے سن کہ رب دا حکم پر نہیں خرچہ دے کے جا رہے ہیں اس بندے دی بدبختی میرے نبی نے فرمایا مفہوم عرض کر رہے ہیں کہ جدے ہوتے کسے دا خرچہ ہوئے یعنی بیوی بچے آندہ کہ انہاں دے خرچے پورے نہ کرے فرمایا اس انسان دے برا ہون واسطے یہی بڑا ہی کافی ہے کہ اپنی بیوی بچے دا خیال ہی نہ کرے وہ دے برا ہون واسطے یہی کافی ہے ہن حضرت ابراہیم نے دعا کی تھی پتہ لگیا دعا نیک پتر لی کرنی چاہیے ہن ابراہیم نے نا رب کو 2 پتر مانگے نے پڑھا قرآن تسی سبحان اللہ نہیں فرمائی
آج حاج اکبری ہے یا اللہ جڑا اچھا بولے اگلے سال اپنی امی تے ابو نال حج کر کے آؤ اور اچھا بولو سبحان اللہ نوجوان ایک دعا کی تھی ربی حب لی من الصالحین دوسری دعا جڑ ویلے کعبہ بنا کے عرض کی تھی ربنا وبعث فیہم رسولا عرض کی تھی یا اللہ کملی والا میری نسل سے پیدا کر دیں ابراہیم نے 2 پتر مانگے ایک مکہ والا ایک مدینہ والا ایک زمزم والا ایک کوثر والا ایک اسماعیل نبی مانگیا ایک محمد الرسول نبی ایک حبیب اللہ مانگیا تے ایک ذبیح اللہ مانگیا اللہ نے ابراہیم علیہ السلام دی زندگی دیاں ساریاں دعاں قبول کی دیاں ساریاں میں انشاءاللہ کے جا کے عرض کرنا جدو پتر نو چھڑ کے ٹورے نا پتہ بھی سی کہ ایتھے شہر کوئی نہیں آبادی کوئی نہیں اسا اپنی نسل نو آباد کرنا ہوئے تو کتھے کرانگے جنگل نہیں نا لوگ کہندے نے میں اپنے پترہ نے پینڈے چا کوٹھی نہیں بنا کے دینی نہیں سٹی ہاؤسنگ کنال سٹی میں اپنی اولاد نو ڈیفنس وچ کوٹھی بنا کے دے بنا جتھے دنیا دیاں ساریاں آسائشاں میری نسل و تکلیف نہ ہوئے ہے نا انسان دا دل کردہ نسل اوتھے آباد کرا اولاد نو اوتھے کوٹھی بنا کے دے جتھے ان دنیا دی ہر سہولت ملے پر ابراہیم اولاد نو کتھے چھڑ کے جا رہے پڑھا قرآن سنی ماں دا پتر بولے سبحان اللہ صرف بڑی تے گوشت نہیں کھانا ابراہیم علیہ السلام دی او کردار بھی دیکھنا ہے کہ اسی رب دے نبی دے کردار تے کتنا کو عمل پہ کرنے ہیں ابراہیم علیہ السلام اپنی بیوی تے پتر جنگل سے چھوڑ کے جا رہے نالے دعا کر دے جا رہے ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرعین عند بیتک المحرم عرض کی تھی یا اللہ میں اپنی اولاد میں ہوتے چھڑ کے جا رہے ہیں عرض کی تھی یا اللہ جڑا جنگل بھی آبان ہے اب چھڑ کے ہوتے جا رہے ہیں عند بیتک المحرم عرض کی تھی یا اللہ ہوتے چھڑ کے چلے ہیں جتھے تیرا گھر ہے یا اللہ انہوں نے ہوتے چھڑ کے جاؤں دی وجہ ایک کوئی ہے ربنا لیقیم الصلاة اس بات تیرے گھر دے گوانڈے جو چھل کے چلے آن کہ میری آن والیاں نسلہ نمازی ہو اسی مسجد دے گوانڈے چے گھر نہیں بنان دے کیوں کہ 6 اذان دے نال ہر ویلے آرام چے خلل آوے گا معذر پر رب دے نبی نے اپنی نسل اوتھے آباد کی تھی جتھے فرمایا آویخلہ میں جنگل چے چھڑ کے چلے ہاں نہ اتھے پانی نہ اتھے بازار نہ کھانے دا انتظام ہے جنگل بان پر ایک گل ہے اندہ بیتک المحرم تیرے گھر دے گمان چھڑ چلے ہاں تاکہ میری آن والی نسلہ نمازی ہون اے مسجد نیڑے رہن بولو سبحان اللہ تے جڑے ابو جی سویرے 8 بجے اٹھن پتر نے تے فجر جماعت نال پھر نہیں نہ پڑھ دی پتہ چلے آکے جو اولاد نمازی کر رہی ہیں پہلے ابو نو آپ نمازی ہونا پڑے گا چھوڑ کے اولاد نو گئے اللہ دے حکم دے کھجورا پانی دے کے گئے ادھر جبریل نے آکے نا اسماعیل دی اڈی نو رگڑیا تے پانی دا چشمہ اول پیا بی بی حاجرہ پانی ویکھت دوڑ کے آکے نا تے پتھر رکھ دیا تے نالے پانی نو فرمان دیا زم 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 ٹھہر جا وے پانی ٹھہر جا میرے آقا نے فرمایا جے کدے میری دادی حاجرہ زم زم نانا کہندی تے مشرق والے بھی اے پانی پینا سی تے مغرب والے بھی اے پانی پینا سی پانی ساری دھرتی تے پھیل جاتا قیامت تک لوگ آب زمزم پیتے رہتے پر بی بی حاجرہ کی فرما دیا زم زم ٹھہر جا وے ٹھہر جا گل میں اگے بھی کیتی سی پر پھر کر دے آج میرا لطف آیا سی سنا کے آج میرا دل کر دا پھر سنا وا زم پاکستان دا پانی ہوئے تے حکم شریعت دا کیے بیٹھ کے پیو امریکہ دا ہوئے تے حکم کیے
یورپ دا پانی ہوئے تھے منرل واٹر بھی ہوئے تھے بیٹھ کے پیو جیڑی بھی چیز مشروب ہے جو پین والی چیز ہے انہوں بیٹھ کے پیو حضور دی سنت ہے نوجوانوں پر جڑے بلے میں بیت اللہ شریف دی اندر کا طواف کعبہ کر لے آؤ طواف کر کے جڑے بلے میں صفا مروہ وال جا رہی ہے راہ وچ مینوں پتہ لگے تھے آب زمزم میں آب زمزم پین لگا میں گلاس وچ ہاتھ وچ جڑے ویلے پکڑ لے آؤ ایک باری میں پانی وال ویکھے آؤ مینوں کسے آگے مولوی جی اینوں کھلو کے پینا کیونکہ دادا مینوں کھڑیا ہو کے پینا بسم اللہ پڑھ کے پینا تے نہ گھٹ وچ پینا کوئی نیت کر کے پینا پانی پی کے دعا کرنی ہے جڑی دعا تے نیت کریے قبول ہوندی ہے آپ زمزم وال ویکھے آؤ میں آکھیا تو امریکہ تو آیا کہاں لگا نہیں آکھیا یورپ تو کہاں لگا نہیں میں آکھیا پیپسی ہے کہاں لگا نہیں میں آکھیا منرل واٹر ہے کہاں لگا نہیں میں آکھیا ٹھنڈا ہے کہاں لگا گرم آؤ میں آکھیا تازہ ہے کہاں لگا 4000 سال پرانا میں آکھیا مٹھا ہے کہاں لگا پھکا ہوا میں آکھیا پھر تیرے اینے ادب کیوں نے کہندا تینوں نہیں پتا میں نبی دے قدم چومے نبی دے قدم چومے میں رب دے نبی دے جے تو چامے عبادت رب دی چوم مرشد دیاں تلیاں میں نبی دے قدم چومے ان قدم چومے نا میرے نبی نے فرمایا منبری علی حوضی حضور نے فرمایا آ جڑا میرا منبر ہے نا اے حوض کوثر دے اوپر ہے حضور غلامہ نو دسنا چاہتے ہو میرے غلاموں کے درے فکر نہ کریا جے ہو رہے اسماعیل اڈی رگڑن تے آمبے زمزم نکل دائے فرمایا میں محمد جدو ممبر تے بواں جتے محمد دی اڈی لگ دی تھلے حوض کوثر چل دا او زمزم والا ہے کوثر والا بولے نہیں سبحان اللہ ہن ماں حاجرہ پتر نو پار لی پانی قبیلہ جرہم قریب تو قافلہ گزر رہا اتھو قافلے نہیں سن گزر دے کیونکہ اتھے پانی نہیں سی نا تے قافلے والے ڈر دے سن کہ پانی نہ ملیا کدھر پیاس نہ اس بیابان چ مر نہ جائیے قافلہ بھٹک کے ادھر آ گیا انہاں دیکھا کہ اتھے پرندے پہ اڑ دینے پرندے کٹھے تے جتھے پرندے ہون اتھے پانی ضرور ہوندا تے جتھے پانی ہوئے پرندے اتھے جانے قافلے والے نو خیال آیا کہ اتھے پانی کتھوں آ گیا پرندے کی میں کٹھے اتھے تے پانی کدے صدیاں گزر گیا نہیں ادھر تے قافلے بھٹک کے بھی نہیں آؤں دے خیال آیا اتھے پرندے نے تے پانی ضرور ہوئے گا دوڑے سارے قافلے والے دیکھے آ مائی گودے چ بچہ لے کے بیٹھی ہے تے پانی دا چشمہ اوپر رہے قافلے والے دوڑ کے مائی صاحبہ نو آکے عرض کی تھی مائی جی اے اجازت ہوئے تھے اے پانی پی لئیے پانی پیتا تھے بڑا لذیذ پانی کہنے لگے مائی جی پانی بھی ہے فضا بھی بڑی خوبصورت ہے جنگل بھی آبان ہے تے میدان کھلے تے اجازت ہوئے تے اسی کدھر شہر آباد کرن چلے ساں تے اتھے ڈیرہ نہ لا لئیے آپ نے فرمایا ڈیرہ تے لالو پر پانی جڑا مردی پیو پر قبضہ ساڑھا ہی روے گا انہاں کہ سانوں قبول ہے لو جی مکہ شہر آباد ہو گیا قبیلہ بنو جرہم والے اتھے قبیلہ آباد کر لیا اتھے مکہ شہر بن گیا ہن ابراہیم علیہ السلام ہر مہینے پتر نو ملن آؤں دینے براق تے بیٹھ دے ملک شام چو صبح صبح براق تے بیٹھ کے آندے نے تھوڑی دیر تک مکے پہنچ جاتے نے سارا دن پتر دے نال کھیل دینے سپہر بیلے ایتھو ٹوڑ دینے براق تے بیٹھ دینے تے ملک شام واپس چلے جاندے اتھے بھی رب نے کا پتر دے دیتا جدہ نام اسحاق حضرت بی بی سارا وچوں ادھر بھی پتر تے ادھر بھی پتر ہن پیار دعا نہ لے گرامی قدر حضرات حضرت ابراہیم علیہ السلام پتر دی خبر گیری واسطے آندے رہے پتر ہن جوان ہو رہا پتر ایڈا وڈا ہو گیا پڑھا قرآن بے مرشدہ چپ رہے تے مرشد والا بولے سبحان اللہ ہاتھ چوکے بولو میں نے پتہ لگے سرکار دے دیوانے جو بیٹھا اللہ نے رجا فرمایا فَلَمَّا بَلَغَ مَعَهُ السَّعْيَ قَالَ يَا بُنَيَّ إِنِّي أَرَىٰ فِي الْمَنَامِ أَنِّي أَذْبَحُكَ
إلهك فانظر ماذا ترى حضرت ابراہیم علیہ السلام نے خواب چ ویکھیا اپنے پتر نو ذبح پیا کرنا پتر نو ذبح پیا کرنا نوجوان سویرے اٹھ کے رب دے نبی نے اونٹ قربان کر دیتے اگلی رات ویکھیا پتر پیا ذبح کرنا خیال آیا پتر کون ذبح کر دے اٹھ کے گاواں ذبح کر دیتیاں تیسری رات خواب ویکھیا پتر نو ذبح پیا کرنا کوئی کان وچ آ کے کہندا قربانی دے قربانی دے اٹھ کے اپنے بکریاں ذبح کر دی تھیاں اسے بات سے قربانی یا اونٹ دی کری دی ہے گائے دی کری دی ہے یا بکری دی کری دی ہے یہ بھی ابراہیم دی سنت ہے نوجوان جدو چوتھی رات لیٹے کہ ویکھیا پتر پیا ذبح کرنا فرشتے نے کان وچ آکھیا ابراہیم اٹھ پتر ذبح کر اٹھ پتر ذبح کر اٹھ پتر ذبح کر نوجوانوں کیڑا رنگ دیواں غیبوں آئی آواز خلیل میرے غیبوں آئی آواز خلیل میرے اچھی عشق والی داستان کر دے مقصد ہون قربانی تے پھر پورے اپنے یار تو پت قربان کر دے مقصد ہون قربانی دے پھر پورے اپنے یار تو پت قربان کر دے ابراہیم سویرے اٹھے چیخ نکل گئی آکھیا پھر امتحان آ گیا پٹھے بارے امتحان آ گیا اللہ نے رجا فرمایا اذ قال له ربه اسلم قال اسلمت لرب العالمین رب نے ابراہیم کا کنہ کو نازے اللہ فرماندہ اذ قال له ربه اسلم رب نے جدو ابراہیم نو آکھنا سر جھکا دے قال اسلمت لرب العالمین تے ابراہیم نے آکھا میں سر جھکایا اس رب واسطے جڑا رب العالمین ہے واہ ابراہیم میں تیری عظمت تو صدقے زندگی امتحان نہ چی گزر گئی یار نو راضی کر دیں گزر گئی خیال آیا پتر ذبح کرا ٹور پہ آگے مکے نوجوانوں مکے آکے نا خلیل الہی علیہ السلام نے بیوی دے قریب بیٹھ کے تے پتر نو قریب بٹھا لے تے پتر پتہ کتنے فلما بالغ معه السعی باپ تے پتر دا ہن کندھا بھی برابر ہے انج کما کہ باپ تے پتر دا کندھا بھی برابر ہے ہو سکتا ہے پیو دی جتی پتر دے پیر چ پوری آ جاندی ہو پتر بالغ ہو گیا نا بڑا ہو گیا جوان ہو گیا 14 سال دی عمر باز نے لکھے اسماعیل علیہ السلام دی چڑھ دی جوانی ہن پتر انہیں جو گیا کہ باپ دے نال کم کرا سکدے فلما بالغ معه السعی باپ نے پتر نو قریب بٹھا لیا تے بیوی نے کہہ لگے حاجرہ اسماعیل نو تیار کر میں نا آج ایک دعوت تے جانا یار نے بلایا تے اسماعیل نو تیار کر میں دعوت تے لے کے جانا ابراہیم جڑی بی بی نو دعوت دا فرما رہے نا وہ بی بی کوئی عام بی بی نہیں بیوی بھی نبی دی ہے تے ماں بھی نبی دی ہے یار بولے نہیں سبحان اللہ تسی اس بی بی دا حوصلہ بے بی بی جان سمجھ گئیاں کہ میرے شوہر پاک دا کی ارادہ ہے ہن بی بی سمجھ گئی امتحان آگے پھر آگے تے امتحان ہن ڈاڈا ہی آگے گرامی قدر حضرات لے چلا حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ دربار آر بے گڑی رحمت اللہ علیہ فرما دینے جان منگتے جان منگتے دیر نہ کری اگے یار سجن دے آئے
عاشق شہید محمد نہیں محتاج کفن دے بی بی آجرا پتر نو کمرے جلا گئی نوجوانوں ذرا گلے جے ہاتھ رکھے سنے آ جائے ماں نے پتر نو غسل کرایا غسل کرا کے جڑے والے پتر نو نواں سوٹ پہنایا پتر دے سر جے کنگھی کر دی ماں روندی ہے کپڑے پہنا دی ہے ماں روندی ہے ماں نے سرما ڈالیا روندی ہے پتر نے ماں نو جفا مارے عرض کی تھی امی جی اج میں پہلی بار ابو نا دعوت جا رہے ہوں امی روندے کیوں ماں نے پتر نو گھٹ کے سینے نال لایا فرما دیا وے اسماعیل پترا بے متیان ڈاڈائی آگے آئی پترا اجماؤ دبی متیان تیرے ابو دبی متیان آج تیرا بھی امتحان ماں پتر نو سینے لا کے روئی جا رہی کہن لگی وے پترا آج میریاں تربیتاں دا امتحان آئی پترا ایک گل یاد رکھی آج ابو چھری بھی پھیر دن بولی نو لے پترا سینہ کری آج ابو سامنے بول پہ قیامت تک ماما منو میں دینے اس ماں نے پتر نو پیوں دایا تب نہیں سی سکھایا اور نوجوانوں کدی آج دی بی بیوں دی کہندی وے ابراہیم میں کیوں پتر ٹوروں ساری زندگی پیچھوں پتر جوان ہویا ہے اے میرے بڑے پیدا سہارا ہے سانو تے جنگلاں چ چھڑ گیا بڑے دکھا نال پتر پالے آئے وہ پتر بھی کہہ سکدا سی ابو جی مینوں تے میری امانو جنگلاں چ چھڑ کے ٹر گئے سو میری ماں نے مینوں بڑے دکھا نال پالے آئے اج میں جوان ہویا ماں دا سہارا بنیا ابا جی مینوں ذبح کرنے آئے میں تو انہیں اپنی نہیں مندا اج میں اپنی ماں دا پتر آؤں اور علامہ اقبال نے فرمایا یہ فیضان نظر تھا کہ مکتب کی کرامت تھی سکھائے کس نے اسماعیل کو آداب فرزندی وہ لوگوں نہ آئے تھے مدرسہ ہے نہ سکول ہے نہ یونیورسٹی ہے نہ اس جنگل جو کوئی کالج ہے پتہ نہیں اسماعیل نے ادب کنے سکھائے نہیں وہ کسے سکول تے یونیورسٹی تے کتاب نے نہیں سکھائے وہ ماں دا کمال ہے وہ ماں یونیورسٹی ہوتی ہے پترانو پیوان دے دا ماما ہی سکھا دیا آنے اما نے جان دیوار پتر سینے لایا فرما دیا بے اسماعیل پتراؤ اج ماں دلاج رکھ کے ہونی ابو چھری بھی پھیر دن بولی نو پتر نے ماں دے گلے پاواں پائیاں رو کے عرض کی دی اما اج انج پیو دیاں فرما برداریاں کراں گو قیامت تک پتر میرے تے ناز کرنگے ماما تیرے تے ناز کرنگے کہ امی ابو سے میرے ابو تے نہیں نا میرے مرشد امی میں آج انج پیو دا دب کر رہا رہندی دنیا تک میری تے میرے باپ دیا تے میری ماں دیا یاد سلامت رہن کیا خورے ماں نے کمیں ٹورے آوے پتہ ہوئے کہ جانے تے آونا ہوئے ماما تے پتران نو ٹور دیا نا تے ماما دے حوصلے پتہ کیجئے جو اندر ماما بڑے نو کہہ دیئے نکے دا خیال رکھی تے نکے نو کہہ دیا بڑے دے نال رکھی تے ماما کہہ دیا ایک دوجہ دا خیال رکھا تے ایک دوجہ دا ہاتھ نہ چھڑے آجے اور ماما ٹورن تے کہہ دیا خیری جاؤ تے خیری جاؤ ٹور جاتے ماما پیچھو صدقے دے کے تے جھولی پھیلا کے کہہ دیا ربا اے جاندیاں دی کانڈ ویکھی آندیاں دے منہ بھی وکھا دے ماما تی انج کر کے ٹور دیا نے پر اس ماں نو پتہ سی ٹور چلے آنے آنا کوئی نہیں انہوں آج چھری پھر جانی ہے باپ نے انہوں شہید کرنا تے باپ نے قربان کرنا پر ہو رہے کیڑے کیڑے اسی نا ماں نے ٹوریا نوجوانوں جڑے ویلے بی بی حاجرہ اپنے پتر نو ٹور دیا نے آدم چیزی نے دا کی عجیبی رنگ پیش کی داؤں آدم چیزی نے آکھیا اکواری محبوب بلاویں اسی سر نو پہ
خاطر کری اسی کدے بھی دیر نہ لائیے کدے نہ یار دا شکوا کریے پاویں سیکھ دیاں مر جائیے آدم یاری نہ لائیے لائیے توڑ نبھائیے ابراہیم جڑے ویلے پتر نو لے کے جا رہے نوجوان پتہ نہیں ماں نے کڑے حوصلے نال ٹورے آئے باپ کڑے حوصلے نہ جوان پتر نو لے کے جا رہے آئے آسے آسے عمر گزاری کہ چلے خار ہزاران مالی باغ نہیں دیکھن دیندا کہ آیاں جدوں بہاراں ابراہیم لائے پتر نو وادی منا وچ کہ پتر نو کول بٹھا کے نا باپ نے پتر نو پتہ مشورہ کی کیتا پتہ لگیا مشورہ کرنا بھی سنت ہے پتر نو ڈائریکٹ حکم نہ دیو ہو سکتا نافرمانی کر بیٹھے گستاخ ہو جائے بے ادب ہو جائے گناہگار ہو جائے پہلے مشورہ کر لو ابراہیم نے مشورہ کیا مشورہ اس تو نہیں کیونکہ اسی مشورہ کریے تھے اس تو کرنے کہ جے تے من گیا تے ٹھیک ہے نہ منیا تے چلو پر ابراہیم نے مشورہ اس واسطے کیتا تے جے من گیا ٹھیک ہے نہ منیا تے سمجھاواں گا کہ پترہ رب دی رضا ہے اتھے سر جھکاؤنا ہی پڑنا نالے مان سی نا تربیت ہے پتہ سی میں پالیا ہے قریب بٹھا کے کی فرماتے نے قال یا بنیہ فرما بیٹے انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا ترا فرما پتر میں خواب وچ ویکھیا میں تینوں ذبح پیا کرنا ماذا ترا ہن تیرا کی خیال ہے اسماعیل نے پتہ کیا کیا اسماعیل کہنے لگے ابا جی ایک تے ایک جان ہے خواجہ غلام فرید نے بڑا مٹھا جو ترجمہ فرمایا اسماعیل نے پیو دے قدمات یاد رکھے تے نالے عرض کر دینے اے تن میرا کنگی ہوئے تے میں زلف محبوب دی پوش میرے دی بن جائے جوتی تے میں یار دے پیری جے سونا میرے دکھ وچ راضی تے میں سکھنو چلے غلام فریدہ کتے مل جائے سونا انہوں دل دا حال سنا اللہ دے نبی ابراہیم نے فرمایا پترا تیرا کی خیال ہے پتر تیرا کی خیال ہے اسماعیل میں تیریاں فرما برداریاں تو قربان جاواں اجی ابو نے مشورہ ہی مانگے آئے کہ پتر نے ہاتھ جوڑ لے عرض کی دیا ابا دفال میں عمر عرض کی دیا باجی جڑا حکم ملیا پورا کرو جڑا حکم ملیا پورا کرو فرمایا پتر جان جانی عرض کی دی بابا اے عشق نہیں ڈردا موت کلو پاویں سولی چڑھنا کہا جاوے سر نہیں چکدا سجدے چوں پاویں سر نیزے تے چڑھ جاوے ابراہیم علیہ السلام نے
پتر نو لٹا لیا نوجوانوں منظر کی یہ بات یہ میں نہ ہوئے جوان پتر دے ہوتے گوڑا سینے تے باپ نے رکھے آؤ چھری پتر دے حلق دے رکھ لئی ایک بار پھیری خدا حلق نہیں کٹیا دوسری بار پھیری حتیٰ کہ حضرت ابراہیم نے 70 بار چھری پھیری اسماعیل دا چھری نے جڑے میں لوں بھی نہ کٹے آؤ غصے دیاں دریا کے پتھر دے چھری ماری پتھر دے 2 ٹکڑے ہو گئے فرما دے نے پتھر کٹے آئی میرا اسماعیل سے بڑا نازک ہے انہوں کیوں نہیں کٹ دی چھری نے عرض کی دی لج پالا تساں بھی آگ جی چھال ماری سی آگ نے کیوں نہیں سی ساڑے آؤ فرمایا آگنو اللہ نے حکم دیتا سی کہنے لگی سونے مینوں بھی اللہ نے 70 بار حکم دیتا ہے کہ اسماعیل دا لوں بھی ساڑے آؤ قیامت نو دوزخ چ سٹ دیواں گا واہ اسماعیل کہ واہ ابراہیم میں تیرے عظم تو قربان جاواں پتر دے حلق دے چھری رکھ کے فرما دینے چھری ہے جیڑا تینوں حکم ہے تو کری جاؤ جیڑا مینوں حکم ہے میں کری جانا فرماتے تینوں حکم ہے تو کر جوڑا مینوں میں کری جانا نوجوانوں واہ ابراہیم دا عظم تے استقلال ایسا رب دی ذات توکل 70 بار چھری پھیری حکم دیتا رب اس دیاڑے اے حکم دیتا رب اس دیاڑے 70 بار چھری نو دوزخ سڑ سے جے دکھ دیتا اسماعیل نبی نو پتر نے عرض کی تھی ابو جی لگتا 90 سال دے بعد پتر ملیا سی نا تے لاڈلا بڑا تے سونا بڑا نا تے توڑا ذبح کرنو دل نہیں پیا کردا تے ابو جی انج کرو نا اپنی اکھاں تے پٹی بن لو تے تھوڑے جے نا میری آخری وصیت ہے کہ میریاں اکھاں تے بھی پٹی بن لو تے میرے جڑے کمیز میں اتار دیتی ہے تے انہوں ذرا نا لے جایا جے جدو میری امی نے رونا کرنا نا میری یاد ہے میری عمر دے بچے ویکھ کے ماں نے رونا تے پھر میری کمیز ذرا اکھاں نہ لا کے ماں دا کلیجہ ٹھنڈا ہویا کرے گا میری کمیز گھر لے جائے تے ابو جی ذرا تھوڑے جے نا اپنے کپڑے کنج کے رکھے جے فرما بیٹا کیوں عرض کی تھی حضور تساں چھری پھیرنی تے میں تڑ پڑے نا خون تک کو قطرہ ابو دے کپڑے تے ڈگ پہ تے کدھر ابو دی بے ادبی نہ ہو جاؤ واہ اسماعیل میں تیریاں فرما برداریاں تو قربان جاؤں اکھے خون تک قطرہ ابو دے کپڑے تے ڈگ گیا تے میرے باپ دے کدھر بے ادبی نہ ہو جاؤ ابو جی میں تڑپنا تے ہے نا تے ابو جی تسی انج کرو واہ پتر مشورے کی پیا دیندے عرض کیتی ابو جی اس طرح فرماؤ کہ میرا نا چہرہ ذرا زمین وال کر دیو تو انہوں میرا چہرہ نظری نہ آوے تے چھری پھیرن چ آسانی ہو جائے رب دا حکم پورا کدھر رہ نہ جائیے واہ اسماعیل اللہ دے نبی ابراہیم نے جدو پتر دا چہرہ کیتا نا زمین وال تے آسمان تے کوہرام مچ گیا تے ہوراں رون لگ پیا تے فرشتے اندی چیخاں نکل گئی عرض کیتی ربا ایڈا ڈاڈا امتحان ایڈا ڈاڈا بس کر مولا اتوں آواز آ رہی ہیں بس اللہ فرما فرشتے ہو ہٹ جاؤ میں رہندی دنیا تک یادہ سلامت رکھنیاں نے نوجوان ابراہیم نے جدو پتر نو کیتا نا الٹا تے پتر دا لگ گیا متھا زمین دے نال ان پڑھا قرآن اللہ دے قرآن نے رنگ تے نقشہ کی پیش کر آیا اللہ نے رضا فرمایا فلما اسلم وتلہ للجبین ونادیناہ ان یا ابراہیم اللہ نے فرمایا جڑے ویلے اسماعیل دی پیشانی زمین تے لگ گئی باپ نے چھری پھیری ونادیناہ ان یا ابراہیم آواز ابراہیم ٹھہر جاؤ قد صدقت الرؤیا انا کذالک نجزی المحسنین اللہ نے فرمایا واہ یارا خفاں سچیاں کر وکھائیاں نہیں اللہ نے فرمایا ابراہیم بس کر ابراہیم او ذات ہے انہیں بس نہیں آکھی بس دیا بازاں اتویں آیاں نے اکھا ابراہیم خفاں سچیاں کر دیتیاں نہیں نوجوانوں 70 بار چھری پھیری پتر دی چھٹی نہیں ہوئی پر جدوں پتر نو الٹا کیتا اللہ فرمایا چک پتر گھر لے جا
عرض کی آلہ ہن کیوں دینا ہے؟ اللہ نے فرمایا دا متھا زمین تے لگ گیا ہے، اے چھری تو بچ گیا ہے۔ کملی والے بھی امت نو دسنا چاہنا متھا زمین تے رکھیا کر بچ جائیں۔ بچ دا ہوئی ہے جڑا متھا زمین تے رکھ دے۔